میں ایک عاشق جب پوچھیا خدا پوچھے کی منگ سے جواب جیوں نے فرمایا زیارت مصطفیٰ دیئے جواب جیوں نے فرمایا زیارت مصطفیٰ دیئے میرے حضور تو دیکھیا میرے علی آبادی ہمراہ وچ دیکھ کے آکھیا سی اس صورت نو میں جانا گا جان جان کے جان جہانا گا سچ آکھا تے رب دی میں شانا گا جس شان تو شانا سب پڑیاں مکھ چند بدر شاہ شاشی مدھے چمک دی جاٹ دورانی گاڑی ظلم تے اکھ وسانی معمور اگھی ان مد بھریاں تو ابرو کوس حساب دے سن جدی لوگ میاں دے تیر چھٹن ربا سرخا تھا کہ دانی جمائے جنڈے دند موتی دیا ان کھڑیاں مکھ چند بدر شاہ شاشی مدھے چمک دی جاٹ دورانی گاڑی ظلم تے اکھ وسانی معمور اگھی مد بھریاں تے کسے دیکھن والے آکھیا اکثر من قدم ترکت ویلی وعدمل من قدم تلد النساء خلقت مبرگا من کل عیب کانت قد خلقت کما تشاء تے کسے آکھیا سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے خالق نے عجب کام کیا حد کر دی تنقید گنجائش سبھی رد کر دی خود تو پردے میں رہا خود کو دکھانے کے لیے سامنے لوگوں کے تصویر محمد کر دی اللہ نجم شاہد جواب پیچھے فرمایا زیارت مصطفیٰ دیئے تکبیر بول میرا ویر نعرہ رسالہ تحقیق حیدری کلمت و شان مصطفیٰ کیا بات ہے تھکتے نہیں گئے عاشق حضور دا ذکر سن کے تھک دے ہی نہیں اے ذکر تے قیامت والے دے ہی کام آنا ہے اچھا ویکھو نا میں بات گل نو رپیٹ کراں میں ایک عاشق نو جد پوچھیا خدا پوچھے دے کی منگ سے جواب نے فرمایا زیارت مصطفیٰ دی تے اگے اے گل صرف عاشقاں کیتی نہیں عاشقاں کر کے بھی دکھائی علی دی گود سر مصطفیٰ دا سورج ڈوبیا بس دو گلاں اور کر دیں تے گفتگو مکھونی سورج ڈوبیا علی رو پے کس وجہ تو روئے سن نماز رہ گئی میں گل کر دیتی جڑی کرنی سی علی دی روے تے نماز قضا ہو گئی او دے غم وچ رو پون تے علی نو منن والے ہسدے ہسدے نماز چھوڑ دیواں بڑا فرق ہے علی نو منن والے تیری سوچ ہے تے پیر علی دی سوچ ہے اچھا جدو روئے نا آنسو نکلے حضور دے رخسار تے ڈگے تے حضور نے مازاق دیا کھول کے فرمایا رویا کیوں ہے عرض کیتی سونے تسا پڑھ لئی آئی میری رہ گئی تے اگو مختار کل سی فرمایا قضا کرنی ہے یا ادا حکیم صاحب کو لو پوچھو بھائی اثر دی نماز بندے نہ پڑھی ہوئے تے سورج ڈوب جاوے پوری زندگی یہ چو دوبارہ ادا ہو سکتی قضا ہی کرنی نہ جلے بھی ولال ہے کرنی قضا ہے حضور فرما رہے ہیں قضا کرنی یا ادا اگو بھی علی سی عرض کیتی سونے قضا ہوئی پتر تے ناز کھڑا رہا پیسہ تے ناز کما رہا تو اڈی اطاعت کر رہا سی اللہم اطاعتی کا وطاعت رسولی کا فرد علیہ شمس عرض کیتی سونے علی تیری تے تیرے محبوب دی اطاعت اسی سورج پلٹا
نبی دے پیار وچ واری نماز میں خیبر وچ علی دی بندگی یارو زیارت مصطفیٰ دیے علی دی بندگی یارو زیارت مصطفیٰ دیے مکہ تو مولا علی عرض کیتی سونیا تہاڈی اطاعت ہی سی سورج واپس پلٹیا ایک نماز اووے تے ایک نماز اووے آخری گل کرنی تے گفتگو مکانی بخاری شریف دی حدیث ہے یاد رکھا جے حضور نماز پڑھا رہے ہیں نماز والی تقریر تے سبحان اللہ تسی آکھ رہے ہو یقین کرو تواڈے جب بندہ چنگا پورے پنجاب وچ نہیں لبدا اللہ تعالیٰ تانوں سلامتی نصیب کرے حضور کھلوتے مصلے تے ادو میرے ال ویکھیا جی بخاری دی حدیث ہے قبلہ سرکار نے نا نماز پڑھاندے نا انج لات اگے رکھی تے پھر پیچھے کر لے کیا کیتا جی پاؤں مبارک اگے کیتا تے پھر پیچھے کر لیا ادو ویکھو پھر ہاتھ ہینج کیتا تے پھر تلے کر لیا بھائی جی ساڈی مسجد دا مولوی انج کرے تے اسی کی آکھنا کل نہ وی میں اپنی مسجد دا دس رہا تسی تے چنگے لوگ ہو اللہ تانوں سلامتی نصیب فرمائے کیونکہ تسی تاں چنگے ہو تواڈے امام خطیب چنگے اللہ تعالیٰ انہاں دی عمر دراز فرماوے حضور نے پاؤں مبارک اگے کیتا پھر یہ نماز چل رہی ہاتھ اتے کیتا پھر تلے کیتا سلام پھیریا نا تے ساڈے جے کوئی ہوندا تے اس آکھنا یا تے کل آویں کوئی نہیں تے یا آکھنا وہی غلط پڑھائی ہے انج پڑھائیندی وات پڑھا کل سیاج نہیں اگلی تے نہ وہ پیر سیال دی بارگاہ وچ نا ڈھیر سارے علماء بیٹھے سن تے نماز دا وقت ہو گیا تے وچ میرے ارگنگار سیدزادہ وی آ بظاہر داڑھی شاڑی